ہر چیز تے 18% سیلز ٹیکس، I am F دی شرائط نے وزیراعظم نوں مشکل اچ پا دتا۔ ذرائع دے مطابق وزیراعظم شہباز شریف نے ٹیکس توں متعلق شرائط تے بجٹ تے فوری عمل درآمد دی اجازت نہیں دتی، بلکہ ایس دی بجائے وزارت خزانہ توں دوبارہ تیاری دی ہدایت کیتی۔ ایہناں شرائط دے مطابق فیڈرل بورڈ آف ریونیو دے ٹیکس وصولی دا ہدف 12,900 ارب روپے دے قریب مقرر کرنا ہوئے گا، جو ایس مالی سال دے متوقع 9.23 ٹریلین روپے توں 40% زیادہ اے۔ 12.9 ٹریلین روپے دے ہدف دا مطلب ایف بی آر نوں اک سال اچ 3700 ارب روپے اضافی صرف اک سال اچ وصول کرنا ہون گے، جو خراب معیشت دی وجہ توں قریباً ناممکن اے۔ قبل ازیں وزارت خزانہ نے وزیراعظم نوں دسیا سی کہ آئندہ مالی سال دے ٹیکس اہداف 12.4 ٹریلین روپے اے، جنہوں ودھا کے 12.9 کھرب روپے کر دتا گیا۔ رپورٹاں نے کہیا اے کہ اصلاحات پروگرام دا مقصد پاکستان دا معاشی استحکام توں مضبوط، جامع تے لچکدار ترقی دی طرف لے کے جانا اے۔ پشاور اچ لوڈ شیڈنگ توں تنگ عوام نے خود گرڈ سٹیشن اچ گھس کے بجلی کھول دتی۔ پشاور دے شہریاں نے بجلی دی لوڈ شیڈنگ دے خلاف رکن صوبائی اسمبلی فضل الہی دی قیادت اچ ہزار خوانی گرڈ سٹیشن دے باہر احتجاج کیتا، جتھے احتجاج دے دوران علاقہ عمائدین تے دیگر رہائشی گرڈ سٹیشن دے اندر موجود رہے۔ احتجاجی مظاہرے اچ شامل اہل علاقہ نے گرڈ سٹیشن توں خود بجلی بحال کر دتی۔ رکن صوبائی اسمبلی فضل الہی دا کہنا سی کہ تمام فیڈرز اچ جا کر بجلی بحال کران گے۔ علاقہ عمائدین گرڈ سٹیشن اچ بجلی بحال رکھن گے۔ ساڈی بجلی بند ہوئے گی تے سب دی بجلی بند کراں گے۔ ایہناں نے کہیا اے کہ دیہی علاقہ اچ 8 ماہ بعد میٹر لایا جاندا اے تے 80,000 دا بل بھیج دتا جاندا اے۔ کل شیخ محمدی فیڈر بند کراں گا تے اسلام آباد تک فیڈر بند ہو جان گے۔ جسٹس محسن اختر کیانی دا لاپتہ افراد دے کیسز براہ راست نشر کرن دا حکم۔ اسلام آباد ہائی کورٹ نے شاعر احمد فرہاد بازیابی کیس the تحریری حکم نامہ جاری کیتا، جو اٹھ صفحات تے مشتمل سی۔ جسٹس محسن اختر کیانی دی جانب توں اردو وچ حکم نامہ جاری کیتا گیا۔ ایہدے جسٹس محسن اختر کیانی نے لاپتہ افراد دے تمام کیسز براہ راست نشر کرن دا حکم دیندے ہوئے sector commander I S I, M آئی تے ڈائریکٹر I بی نوں 29 مئی نوں ذاتی حیثیت توں طلب کر لتا۔ عدالت نے وزیر قانون، سیکرٹری دفاع و داخلہ نوں وی 29 مئی نوں ذاتی حیثیت وچ طلب کیتا اے۔ اسلام آباد ہائی کورٹ نے کہیا اے کہ شاعر احمد فرہاد آئندہ سماعت توں پہلے بازیاب ہون تے رجسٹرار آفس نوں تحریری رپورٹ دتی جائے۔ 20 مئی نوں اسلام آباد ہائی کورٹ نے شاعر احمد فرہاد گمشدگی کیس which secretary دفاع تے سیکرٹری داخلہ نوں اگلے دن طلب کیتا سی تے I S I دے سیکٹر کمانڈر دے بیان تے مبنی رپورٹ وی پیش کرن دا حکم جاری کیتا سی۔ ٹول ٹیکس وچ 30% تک اضافہ، اطلاق 1 جولائی توں ہوئے گا۔ نیشنل ہائی ویز M1، M3، M4، M5 تے حویلیاں مانسہرہ ایکسپریس وے تے ٹول ٹیکس وچ اضافہ کیتا گیا۔ نیشنل ہائی ویز تے کار دا ٹول ٹیکس 30 روپے توں ودھا کے 40 روپے کر دتا گیا۔ ویگن دا ٹول ٹیکس 50 توں ودھا کے 70 روپے کر دتا گیا۔ نیشنل ہائی ویز تے بس دا ٹول ٹیکس 100 روپے توں ودھا کے 130 روپے کر دتا گیا۔ دو توں تن ایکسل ٹرک دا ٹول ٹیکس 120 توں ودھا کے 150 روپے کر دتا گیا۔ وڈے ٹرکاں دا ٹول ٹیکس 250 توں ودھا کے 350 کر دتا گیا۔ M1 تے کار دا ٹول ٹیکس 240 توں ودھا کے 360 کر دتا گیا۔ M1 توں ویگن دا ٹول ٹیکس 400 توں ودھا کے 550 کر دتا گیا۔ 13 توں 14 سیٹ کوسٹر دا ٹول ٹیکس 550 توں ودھا کے 700 روپے کر دتا گیا۔ بس دا ٹول ٹیکس 700 روپے توں ودھا کے 1000 روپے کر دتا گیا۔ دو تے تن ایکسل ٹرک دا ٹول ٹیکس 1040 روپے توں ودھا کے 1300 روپے کر دتا گیا۔ M5 توں ملتان توں سکھر موٹر وے کار دا ٹول ٹیکس 680 روپے توں ودھا کے 900 روپے کر دتا گیا۔